بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ تہانوں پتہ ہے کہ اج ماشاءاللہ جمعرات ہے اور 8 تاریخ ہے گی۔ تے انشاءاللہ منڈی آئے ہاں، روزانہ دی بنیاد تے تہاڈے کول پوری انفارمیشن پہنچدی سودے دی کہ اج دے ریٹ کی ہے، ٹھیک ہے نا؟ تے انشاءاللہ اج وی تہانوں دساں گے کہ اج سودے، کچھ چیزاں دا میں جیہڑا پتہ کیتا ہے نا، اج سودے سستے ہن، اگے نالوں اج سودے سستے ہن۔ توری the rate جیہڑا اس ٹائم چل رہیا نا، توری the rate, ایہہ شاپر والی توری ہے، ایہہ 350، 400، 350، 400 دی 5 کلو یعنی کہ ملدی پئی ہے، ٹھیک ہے نا؟ مختلف ریٹ ہے۔ کالے بینگن دے رہے ہن 400، 450۔ کریلا جیہڑا نا، کریلے the rate جیہڑا نا اج 500 روپیہ ریٹ ہے، جیہڑا چنگا کریلا ہے، ٹھیک ہے نا؟ اگے ہور سودے جیہڑے ہن، اگے تراں جیہڑیاں نا، تراں اوہ 150 دیاں دے رہے ہن، 250 دا جوڑا دے رہے ہن، لیکن 150 دا 5 کلو دے رہے ہن۔ لالا، کنے دی تراں؟ 200 روپے دی۔ ہیں؟ 200 روپے دی۔ اگے کی کہے مینوں؟ 150 دے تے ہن 200۔ اوہ تاں شارٹ ہو گئی۔ ہیں؟ اوہ شارٹ ہو گئی۔ شارٹ ہو گئی ہے؟ اچھا، یعنی کوئی شارٹ ہوئی تے ریٹ ودھا لیا۔ تے توری؟ توری 350۔ 350۔ ٹھیک ہے نا، حالانکہ ویچدے ایہو ہی پئے نے، ریٹ ایہو ہی ہے۔ جیہڑا میں دسیا نا، اوہی ریٹ ویچدے۔ آلو the rate اوہی ہے، 180، 150، 180، 150 آلو the rate ہے۔ لالا، کھیرے کی ریٹ ہے؟ 250۔ کھیریاں the rate 250 روپیہ۔ اوہ تقریباً 2-3 دن ہو گئے اکے جا کے ٹکے ہوئے۔ بس نیمبو مہنگے، نیمبو دیسی جیہڑا نا، اوہ چنگے جیہڑے نا، اوہ 800 دی کلو ہے۔ ایہہ تسی حساب لا لو کہ 800 دا کلو ہے۔ اج کئی سودے جیہڑے نا، اوہ سستے وی ہن۔ کریلے اسی تہانوں دسے نے، جیہڑے کالے ٹنڈے ہن نا، کالے ٹنڈے اج 500 روپے وکدے پئے دھڑی۔ صحیح جیہڑے کالے ٹنڈے 500 روپے دھڑی وکدے پئے، کئی 600 وی ویچ رہے ہن۔ لالا، کی ریٹ ہے کالے ٹنڈے؟ 600۔ 600 روپے۔ تے دیسی؟ دیسی 450، 400۔ کھیرا 450 روپے دھڑی۔ کریلیاں the rate دس کے جانی۔ تھلوں بوری وی کھلی نظر آ رہی۔ ہیں؟ 500 روپے دھڑی۔ غلط نہیں۔ ماشاءاللہ، تر اینی کو آئی نا لاہور منڈی چ، اینی کو تر آئی کہ تسی حساب لاؤ کہ تسی اگے لوک اوس سائیڈ تے بہندے، اج ایس سائیڈ تے آئے ہو۔ ٹھیک ہے نا، کراس کر کے۔ لالا، ادرک کی ریٹ ہے؟ ادرک 400، 400 روپے کلو ہے اس ٹائم ادرک ہوئی، کیونکہ ادرک دا تھوڑا ریٹ ودھیا سی، تہانوں پتہ ہے۔ کہ مولی دا پتہ کریے کہ مولی دا کی ریٹ۔ لالا، مولی دا کنے دا گٹھا ہے؟ اوہدے من۔ لالا، ایہہ مولیاں دا گٹھا کنے دا چھوڑ؟ مولی دا گٹھا 300 دا، 300 روپے دا۔ ایہہ کتھوں آ رہی مولی؟ اچھا، اچھا، اچھا۔ ایہہ شیخوپورے والی سائیڈ توں جیہڑا نے آ رہی ہے۔ لالا، توری کی ریٹ ہے؟ توری 500 روپے۔ 500 روپے۔ ایہہ شاپراں والی توری نہیں، شاپراں والی توری تھوڑی جیہی وڈی ہوندی ہے، ایہہ دوسری توری ہے۔ چھوٹے، تراں دا کی ریٹ ہے؟ ہیں؟ 50 روپے کلو۔ 50 روپے کلو، 250 دی دھڑی۔ ٹھیک ہو گیا جی، 250 روپے دھڑی۔ ہاں مولوی، اج اینیاں تراں کتھوں آ گئیاں؟ آ جانیاں جتھے لگیاں، ہور کتھوں؟ ہیں؟ میں کہنا اج تاں آلے دوالے جنے سارے پنڈ آ، سارے پنڈ ایتھے ہی لایا ہے تراں۔ اکو پنڈ دیاں ساریاں۔ ہیں؟ ساریاں اکو پنڈ دیاں۔ کیہڑے پنڈ دی ہے؟ صحیح گل کری۔ کوٹ نور شاہ۔ کوٹ نور شاہ۔ ایہہ اوہ میرے خیال شرقپور والی سائیڈ تے ہے نا؟ سارا اکو پنڈ ہی آ۔ اچھا جی، اچھا جی۔ ایہہ 1000 روپے دھڑی۔ جیہڑی چنگی عربی، اوہ تہانوں ریٹ دسے 1200، ایہہ تھوڑی جیہی مٹھی، ایہہ 1000 روپے۔ 500 روپے دھڑی جی، سن لو، کیونکہ گاجر ہن آؤٹ سیزن ہو گئے، 500 روپے دھڑی۔ تے ٹینڈیاں 300، 300 روپے دھڑی۔ کالے بینگن جیہڑے نا، کالے بینگن، کالے بینگناں دا کی ریٹ؟ 400 روپے دھڑی لمبے، تے دوسرے گول 350، 350، 400، یعنی کہ جیہڑے لمبے بینگن ہن اوہ 450، جیہڑے دوسرے ہن اوہ 300، 350 روپے۔ ویکھو جی، پنجاب ہے نا، تے پنجاب جدوں فیر آیا نا۔ ہیلو، ہیلو، 200، 200، 200، 200، اوئے اگے آ، اگے آ۔ آ اگے آ، اگے آ، 200، 200، آ چل اگے آ، اگے آ۔ حاجی صاحب، اج کی ریٹ بھنڈی لائی جے؟ اج دو ریٹ نیں، 800 تے 750۔ اچھا، 800 تے 750۔ کیا بات ہے، اج شہزادہ لگیا۔ تے جناب، لسٹ تے جیہڑا ریٹ آ رہیا ہے۔ جی، جی، جی۔ ایہہ جی۔ موبائل چ اوہناں نوں ایہہ وی دس دیو کہ بھنڈی نین دی اکھ ورگی ہے۔ اے تیری خیر ہووے، توں اپنے مونہوں دس دتا۔ تے اوہناں نوں ایہہ وی دسو جیہڑا لسٹ تے ریٹ باہر بھیج سر، کی آیا لسٹ تے ریٹ؟ لسٹ تے ریٹ جیہڑا نا آندا پیا 150 روپے باہر، لسٹ the rate آندا پیا تہاڈا۔ اچھا، پنج ست سودے ہوندے نیں جیہڑے دے روزانہ ریٹ اسی دینے ہوندے نیں، ٹھیک ہے نا، روزانہ دی بنیاد تے۔ تے اوہ گنے چنے جیہڑے سودے ہوندے نیں نا، اوہناں دے بس ریٹ دینے ہوندے نیں۔ جیہڑی شملہ مرچ ہے، شملہ مرچ دا اج ریٹ 300، 250، 300، 250۔ چھوٹے بھائی، چقندر کی ریٹ ہے؟ 50 روپے کلو۔ ہیں؟ 50 روپے کلو۔ 50 روپے کلو۔ تے لال مولی؟ 200 روپے دیاں پنج۔ 200 روپے دیاں پنج۔ چائنا گاجر؟ گاجر 50 روپے کلو۔ 50 روپے کلو۔ ایہہ زیادہ تر جیہڑا ہوندا نا، ایہہ سلاد دے سودے، جنے وی ہن نا، سلاد دے سودے ہن۔ یہ ہیں۔ چھوٹے بھائی، بروکلی کی ریٹ ہے؟ 1000 روپے کلو۔ 1000 روپے کلو؟ تے آئس برک؟ 200 روپے کلو۔ 200 روپے کلو۔ بروکلی بڑی مہنگی ہوئی ہے، کی گل ہے؟ دیکھو جی، شارٹ ہے، 1000 روپے کلو بروکلی ہے، ٹھیک ہے نا؟ 100 روپے کلو۔ دیکھو جی، 500 دی دھڑی، 100 روپے کلو ہے یعنی کہ۔ لیکن ایہہ دکاناں والے کی کہن گے، بڑے سودے مہنگے نیں، بہت اوتھے تاں لبھدے نیں۔ او بھائی، کل 10-10 روپے چیز چڑھی، اج 100-100 روپے تھلے آ گئی ہے۔ اگے مہنگے جیہڑے نا، ایس ٹائم مٹر ہے۔ مٹراں دا، لالا، مٹراں دا کی ریٹ ہے؟ 1200 روپے دھڑی، ٹھیک ہے نا؟ ایہہ 1200، 200 روپے 40 روپے پئے، 240 روپے کلو۔ تے عربی؟ عربی وی 12۔ ایہہ افغانستان وچوں آندی ہے، تاں واسطے مہنگی ہوندی ہے، اور نہیں تاں جے اگر ایتھوں نیڑے ہوندی نا، تے فیر تاں ایہہ تھوڑی سستی ہووے۔ ایس ٹائم جیہڑا حالات ہن، بند گوبھی، بند گوبھی بس سب توں سستی بند گوبھی ہے، 100 روپے دھڑی پیندی ہے ایس ٹائم۔ 150 وی دے رہے ہن، 100 وی دے رہے ہن۔ 20 روپے دا۔ 20 روپے دا۔ موجاں لٹو، کھاؤ پیو۔ ٹینڈیاں the rate جیہڑا نا اوہ تھلے آیا ہے، توری the rate تھلے آیا ہویا ہے۔ ٹینڈیاں جیہڑیاں نیں اوہ 300، 350 پے رہی ہیں، اچھے والی ٹینڈی۔ لالا، ٹینڈیاں کی ریٹ ہے؟ 300 روپے دھڑی۔ ہاں، ٹھیک ہو گیا، ٹھیک ہے۔ ہور وی سودے پچھیے۔ لالا، کی ریٹ اج؟ 650 روپے دھڑی۔ حاجی صاحب، شلجم کی ریٹ ہے؟ 500۔ ہیں؟ پنج، پنج۔ واہ، 500 روپے دی دھڑی، 100 روپے کلو۔ تے مٹر؟ مٹر 1100، 1000، 11۔ مٹر 1100۔ انڈیا تے جا رہی ہے ویڈیو۔ مینوں بڑا شوق ہیگا، اپنا منہ ویکھ لے، اک واری ہور کر رہے نیں۔ کنے دا شاپر ہے؟ 450 دا۔ 7-8 کلو ہوندا ہے؟ 7-8 کلو ہوندا وزن؟ 8.5 کلو وزن ہے، 450 روپے دا۔ جیہڑی کالی مرچ ہوندی ہے، اج اوہ 400 روپے دھڑی۔ جیہڑی ہائی بریڈ، اوہ 600-700 روپے دھڑی ہے۔ جیہڑی اچار والی مرچ 450، 400 روپے دھڑی ہے۔ اگے پالک دا اوہی ریٹ ہے، 100 روپے، 150، 150، بس ایہو ہی پالک the rate چلدا۔ ہاں، جیہڑی میتھی ہے نا، چنگی میتھی، 400، 450 روپے دھڑی دا ہے۔ تے ٹماٹر تہانوں پتہ ہے، پنجاب شروع ہویا ہے، پنجاب دے ٹماٹر جیہڑا، اس ٹماٹر سستا ہو گیا تقریباً۔ لالا، لسوڑا کی ریٹ ہے؟ ہاں بابا، بابا کی ریٹ ہے لسوڑا؟ 400 روپے دھڑی، 80 روپے کلو۔ کیا بات۔ اور شاپر جو ہوتا ہے وہ 7.5 کلو کا، وہ دے رہے ہیں 400 روپے۔ بھائی، کھیرا وی تاں برابر دا ہے نا، اک بیل دا۔ ایک جیسا، ایک جیسا۔ شاپر تاں ایہہ ہوندا ہے کہ برابر دا ہوندا کھیرا، جیہڑا دوسرے ہوندے نیں، ماشاءاللہ، کیا بات ہے۔ اوہ مقامی نہیں نا۔ ہیں، آ مقامی۔ ایہہ کی بابا تحفہ لیاندا ایہناں نے جیہڑا شاپراں چ پیکنگ؟ بھا جی شاپراں نے، فلائٹ آئی، اوہ کینسل ہو گئی وچاری دی، تباہی ہو گئی۔ اچھا، اوہ گھیا کدو ہے؟ سارا سودا نا جی یار۔ اچھا، جیہڑی باہر یعنی کہ بھیجی سی، اوہ فلائٹاں بند ہو گئیاں نا یکدم۔ ہاں، تے فیر واپس اوہ واپس آ گئے۔ ایہدا سودا کنے دا؟ جی، جی، جی۔ ایہناں دا سودا 4 لکھ دا۔ اچھا۔ تے وٹیا کی گیا ہے؟ 1 لکھ 20-30 ہزار۔ یعنی کہ ایہناں باہر گھلنا سی، اوہ فلائٹاں بند ہو گئیاں۔ تو کل جیہڑا نا، کل the rate ہے۔ ہاں جی۔ اوہ 20 روپے تھوڑا جیہا اتے گیا ہے۔ گاہک چیکاں مارن لگ پیا۔ اج 100-100 روپے چیز تھلے آئی ہے۔ گاہک نہیں خوش۔ اپنے گاہک جیہڑے اپنے بیوی بچیاں کول ٹر گئے بارڈراں تے۔ بارڈراں چل گئے نیں، جنگ لگی ہے۔ ٹھیک ہو گیا۔ گاہک گھٹ ہیگا وا۔ گاہک تاں بڑا گھٹ ہے۔ سودے اوسے نسبت نال وکے نیں۔ نہیں، گاہک تاں واقعی گھٹ ہے۔ نقصان ہو رہیا ہے۔ صحیح گل ہے۔ بہت زیادہ تیزی۔ ہاں، سودے سستے ہن، ایہہ گل پکی کہ سودے اج جیہڑے نا سستے ہن۔ گھیا جیہڑا نا، چنگا گھیا جیہڑا نا، بہترین گھیا، اوہ 200 روپے وکدا پیا دھڑی۔ جیہڑا کمال دا گھیا ہے نا، اوہ وکدا پیا۔ کریلا عام زیادہ تر جیہڑا نا 500 روپے وکدا پیا۔ کریلا جنا وی ہے نا، مثال ہے، ایہدے وچ ورائٹیاں ہن چار پنج کریلے دیاں، نسلاں چار پنج نیں۔ اوہدی وجہ نال فیر اوہ مختلف ریٹ ہیگے۔ لالا، کی ریٹ ہے کالا ٹینڈا؟ اور شہزادہ لگا 500 روپے دھڑی، 100 روپے کلو منڈی the rate ہے۔ ہاں، تے چٹے ٹینڈے دا وی ریٹ the پتہ کرنے کہ چٹا ٹینڈا اس ٹائم کی ریٹ ہے۔ لالا، کی ریٹ ہے چٹا ٹینڈا؟ 400 دی دھڑی، 80 روپے کلو۔ اور ٹھیک۔ دیکھو جی، ایہہ توری ہے چھوٹی۔ ایہہ کی ریٹ ہے؟ 450، 400، کیونکہ ایہہ کھلی آندی جیہڑی نا، اوہ تھوڑی چھوٹی ہوندی ہے۔ ایہہ شاپر والی جیہڑی ہوندی، ایہہ تھوڑی جیہی وڈی ہوندی ہے۔ ایہہ تھوڑی جیہی اوہدے نال وڈی ہوندی، لیکن اوہدا ریٹ گھٹ ہوندا، اوہ 300، 350 دی وی ملدی پئی۔ حلوہ کدو 200، 150، 200، 150، ایہو ریٹ ہے۔ 200 روپے، 200 روپے۔ اگے تسی آوازاں سن رہے ہو، لوکی ہن خود آپ وی دسن لگ پیا کہ ایہہ ریٹ ہے۔ چٹے ٹینڈیاں the rate this, کالیاں دا تاں پتہ لگ گیا۔ صحیح جیہڑا ریٹ ہے۔ ہاں۔ اوہ وی 600 تے 500۔ ہیں؟ اچھا، اج توں اوہنوں چھڈ، اج ایہہ بڑی، اک دن سبزی مہنگی ہوندی، اک دن سستی ہوندی، ایہہ کی چکر ہے؟ کل منگل پوتھی سی، اج گوشت نانگا سی، اج سبزی مندی، اج پھڑی اج مندی ہے؟ ہاں۔ اج پھڑی ہے موت۔ اور نہیں، موت کی ہونی، کمائی تاں ہے، ایہہ تاں گل نہیں۔ رات نوں ہی اوہ مندی ہو جاندی۔ پنج جیہڑا ناگ ویچ پیا، 800 لگدا گھاٹا پیا۔ 4800 لینی۔ آ جا۔ ٹھیک ہے۔ ہن اس کریلیاں دا اج صحیح ریٹ ہے، توں کریلے لے لینے سی۔ کی بھا؟ کریلے 500 ویچدے پئے۔ کریلے بھا منڈی ہے۔ ہیں؟ تہانوں اک اج ہور وی چیز دسی کہ بارش دا اس ٹائم فل موسم بنا کھڑا۔ فل جے اتے ویکھو نا، فل موسم جیہڑا نا بارش دا بنا، کسے وقت وی جیہڑا نا بارش آ سکدی ہے، کسے وقت وی بارش جیہڑا نا آ سکدی ہے۔ ٹھیک ہے نا؟ بارش آئی ہے، چک لے۔ بارش آئی، 100 روپے۔ ہاں، بارش آندی پئی، چک لے جلدی۔ بارش تقریباً زیادہ زیادہ کوئی 5، 2-4 منٹاں دے وچ اب کنیاں ڈگن لگ پئیاں نیں۔ کنیاں ڈگن لگ پئیاں، چھوٹی چھوٹی کنی جیہڑی نا ڈگن لگ۔ لالا، دھنیا کی ریٹ ہے؟ 50 روپے کلو، 250 دھڑی۔